الحمد للہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ جب تک نہ جلے دیپ شہیدوں کے لہو سے، جب تک نہ جلے دیپ شہیدوں کے لہو سے، کہتے ہیں کہ جنت میں چراغاں نہیں ہوتا۔ ارے یہ پھول ہم نے خیرات میں نہیں پائے، ارے یہ پھول ہم نے خیرات میں نہیں پائے، خون جگر دیا ہے تو بہار آئی ہے۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے، او اللہ کے جو اس کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، او اللہ کے جس نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو بنایا، اس دا نظام چلایا، بنان اندر اکل ہے، چلان اندر اکل ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر، فعال لما یرید، اس تک کوئی ہمسر دے کوئی شریک نہیں۔ اور درود و سلام
آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ، جنہ مجمع اونی درود دی آواز نہیں آئی، لوگ گلیاں اندر نچدے ٹپدے بھنگڑے پاندے ہو کردے دڑب دڑب کردے اپنے آپ نو چھریاں مار دے شرم محسوس نہیں کردے۔ او اہل حدیثو، تسی نبی پاک دا نام سن کے تے درود پڑھن لگے ہیں شرم محسوس کردے ہو؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ یار ایدی آواز بریک کرو، انہوں لین دا تے کاریگر بھی لین اسی، ایدی آواز بریک کرو یار۔ حضرات، تسا احباب دے نال پہلی ملاقات میں دیکھ رہے ہیں، اتھے تھوڑی جی تیز کر دیو۔ ماشاءاللہ میرے بزرگ، میرے جوان ساتھی بڑی محبت، بڑے پیار، بڑی دل جمی دے نال تشریف فرمانے۔ میرے تو قبل شیخ محترم دا تسی جاندار شاندار عالمانہ فاضلانہ خطاب سنیا، اور اونا تو قبل میرے برادر خطیب پاکستان، خطیب اسلام، شیر اہل حدیث حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب حافظہ اللہ تعالی، اونا دے صاحب زادے بائی معوض بن عبدالرؤف یزدانی دا تسی جاندار تے شاندار خطاب سنے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ میرے اس ویر نو اپنے باپ دا جانشین بنا۔ تے ایک گل تے تو انہوں پتہ چل گئی ہوئے گی کہ جیڑے ایک گل کرتے نے کہ یزدانی بس گیا، اے آواز ختم ہو جائے گی، اے آواز دب جائے گی، او پھلے اندر نے، غلط فہمیاں اندر نے، اللہ دے فضل و کرم دے نال اے آواز نہ دب سکتی ہے، نہ کوئی اینو دبا سکتا ہے، اور جننے بھی دبانا چاہیا ہے او آپ دب کے آئے۔ اے آواز قیامت تک چمکتی دمکتی رہے گی، اور اس آواز اندر رب دی توحید دے ڈنکے بجدے رہن گے، پیغمبر دی ختم نبوت دے پھریرے اسی لہران دے روان گے۔ آؤ ذرا قرآن پاک دی جو میں آیت تلاوت کی ہے، او دے تحت تسا احباب دے نال چند ایک گزارشات تسا احباب دے سامنے کرنا چاہنا۔ حضرات، تاریخ اسلام دا مطالعہ کیتا جائے تے کوئی دن ایسا نہیں جیدے اندر اسلام دے جانسارا دیاں وفادارا دیاں قربانیاں نہ نظر آندیاں ہون، کتے جناب کلمہ حق کہہ کے اوٹے اوٹے ڈٹ کے جناب خلیل الرحمن علیہ السلام مارا کھاندے نظر آندے نے، کلمہ حق کہہ کے اوٹے اوٹے ڈٹ کے میرا خلیل اگ وچ چھلانگا لگا رہے ہیں، کتے جناب موسیٰ علیہ السلام فرعون دے نال ٹکر لیندے نظر آندے نے۔ اے تاریخ چلتی آ رہی ہے، سرزمین مکہ دے میرے تے تواڈے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اللہ دی توحید دا اعلان کیتا، رب دی یکتائی تے تنہائی دا ڈنکا بجایا تے نبی پاک دیاں مخالفتاں ہوئیاں، دشمنیاں پہ گئیاں، میرے نبی نو کتے پتھر مارے جا رہے نے، کتے بدر اندر نبی دے صحابہ نو شہید کیتا جا رہے ہے، کتے احد اندر میرے نبی نو زخمی کیتا جا رہے ہے، کتے مکے دے بازاراں اندر بلال نو تپ دیا گولیاں تے لٹایا جا رہے ہے، کتے جناب والے یاسر تے ظلم و ستم ہوندے نظر آندے نے۔ حضرات جاننا دین والے نے، قربانیاں پیش کرنے والے نے، کسے موقع دے بھی بے وفائی کیتی تے اج موقع آیا تے اسی بھی پیچھے ہٹنا نہیں ہٹنا۔ آؤ ذرا میرا دل کرتا ہے میں تانوں کوئی 4 قرآن دیاں ایتاں سناواں تے اپنی گل نوں مکا دیواں تے قرآن سن کے ذرا محبت دے نال جھوم کے سبحان اللہ کہندے جایا جے۔ کی کہنا ہے؟ او بار والا محلہ بھی بولے کی کہنا ہے؟ تے جدو نبی پاک دا نام پاک ہونا ہے گج وج کے درود پڑھنا ہے، جناب محمد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے تے بابا جی ترجمانی کر گئے، آنکھوں تے سنا دے ماں بولو گے؟ فرماندے نے سنا جس کے سینے کلام محمد، اور سنا جس کے سینے کلام محمد، ہوا جان دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میرے من تک، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد، ہے قرآن میں موجود فرما خدا کا، ہے قرآن میں موجود فرما خدا کا، کلام خدا ہے کلام محمد، سر اور دل جھومتے ہیں خوشی سے، سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پر جب آتا ہے نام محمد، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اعلان کر دے وہ لو ذرا قرآن سنیا جے۔ اللہ فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، یقاتلون فی سبیل اللہ، یقاتلون فی سبیل اللہ، ملتان والے یقاتلون فی سبیل اللہ، فیقتلون ویقتلون، وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوگو، او لوگ میرے نبی دے صحابہ کرام، نبی دی جماعت، نبی دا گرو، ان اللہ اشتری من المؤمنین
انفسہم اللہ فرماندے نے انہاں نے میں رب نہ بیع اشترا دا معاملہ طے کر لے آئے انہاں نے میں رب نہ سودے کر لے نے اللہ کس چیز دے سودے کیتے نے ایتھے ساڈے بھی ویکھو ایک ایک پلاٹ دیاں کئی رجسٹریاں ہو رہیاں نے اسی بھی سودے کرنے آ جیب چو پیسے ادا کر کے زنا خریدنے آ جیب چو پیسے ادا کر کے اپنے مسلمان بھائی دے حق دے ڈاکہ ڈالنے آ جیب چو پیسے ادا کر کے اسی رب دیاں حداں نوں توڑنے آ پر میرے نبی دے یاراں نے کس چیز دا سودا کیتا ہے انفسہم و اموالہم بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ اللہ فرماندے نے انہاں نے اپنا مال بھی سانو دیتا ہے انہاں نے اپنی جاناں بھی سانو دتیاں نے تے بدلے اندر میں رب نے انہاں نو اپنی جنت الاٹ کر چھڈی ہے قرآن دا ایک اور مقام سنے آجے ذرا آواز ہوندی ہے اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ فرماندے نے وہ لوگ جنہاں نے میرے راہ اندر جہاد کیتا ہے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ اللہ فرماندے نے جنہاں نے میرے دین دی خاطر اپنا علاقہ چھڑ دیتا ہے جنہاں نے میرے دین دی خاطر اپنی رشتہ داریاں قربان کر دیتیاں نے جنہاں نے میرے دین دی خاطر اپنی زمیناں تے مربے قربان کر دیتے نے جنہاں نے میرے دین دی خاطر اپنے علاقے چھڑ دیتے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا کروانے جنہیں قرآن دی سمجھ آئیے ایک باری ذرا تڑپ کے گرج کے کہہ دیو سبحان اللہ اولئک هم المؤمنون حقا اللہ فرماندے نے او مہاجرین جنہاں نے میرے راہ اندر ہجرت کیتی ہے تے انہاں دی مدد کرنے والے انصار اے سارے دے سارے مومن نے اے سارے دے سارے رب دے بندے نے اے سارے دے سارے رب دے یار دے بیلی نے انہاں واسطے کی ہے لہم مغفرۃ ورزق کریم اللہ فرماندے نے میں انہاں واسطے عزت والا بخشش والا احترام والا رزق پیدا کر دیتا ہے آنا ذرا قرآن دے کو اور مقام سن لو شان صحابہ اپنے دلوں دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے اللہ کی اعلان کر رہے ہیں آنا ذرا نوٹ کرتے جانا اللہ فرماندے نے ذرا نوٹ کرتے جانا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں آواز ہوندی ہے التائبون العابدون اور جیڑا جیڑا صحابہ دا دیوانہ تے پروانہ ہے ایک باری ذرا کھڑک کے کہے سبحان اللہ التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون
والناهون عن المنكر والحافظون لحدود الله. آزرا کھول مقام سن کہ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا میں رب تے راضی ہو گئے. گل بڑی توجہ طلب ہے اور رب راضی ہو جاندا ہے بندے نو راضی کرنا بڑا ہی اوکھا ہے. اے رب دے نبی دے اے صحابہ نبی دے وفادار رب تے راضی ہو گئے تے رب انہاں تے راضی ہو گیا. دلیل کی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا میں رب تے راضی ہو گئے. رب تے کیویں راضی ہوئے؟ اگر کھان نو چنگا ملیا ہے تاں اپنے اللہ دا شکر ادا کیتا ہے. اگر پہنن نو اچھا ملیا ہے تاں اپنے اللہ دا شکر ادا کیتا ہے. اگر لیٹن واسطے بستر اچھا میسر آیا ہے تاں اپنے اللہ دا شکر ادا کیتا ہے. تے دوسرے پاسے اگر درختاں دے پتے تے جناب کھجوراں دیاں گٹھلیاں چوس کے گزارا کرنا پیا تاں اپنے اللہ تے راضی ہو گئے. اگر جسم تے پھٹے ٹاٹ بوریے دا لباس میسر آیا تاں اپنے اللہ تے راضی ہو گئے. رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوگو اے جڑے میرے نبی دے یار نے اے میریاں فوجاں نے اے میرے لشکر تے میرے گروہ نے اے میرے سپاہی نے اے میرے پیغمبر دے تربیت کیتے ہوئے فوجی نے اے میرے نبی دے ٹریننگ یافتہ مجاہد نے. آ ویکھنا نبی دے ٹریننگ یافتہ فوجی تے مجاہد جنگ بدر دا موقع آیا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اللہ دا حکم آ گیا ہے جہاد واسطے جانا ہے کافرانہ مقابلہ کرنا ہے جنگ دا حکم آ گیا ہے تے ایک میرے نبی دا یار کھڑا ہویا ہے کہندا سونیا گھبرایا جینا پریشان ہون دیاں ضرورتاں نہیں میرے سونیا غم زدہ ہون دیاں ضرورتاں نہیں اسی موسیٰ دے ساتھیاں طرح نہیں کھان پین نو اگے اگے تے جدوں لڑن دی واری آئی فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا. اے موسیٰ آپ چلا جا اپنے رب نو لے جا تے جہاد کر کے آ. جدو علاقہ فتح ہو گیا فوجاں انہاں دیاں نس گئیاں جدو امن ہو گیا ادو اسی رہائش واسطے آ جاواں گے ادو اسی قبضے واسطے آ جاواں گے. سونیا اسی موسیٰ دے ساتھیاں طرح نہیں تہاڈا حکم ہوئے گا اپنیاں گردناں کٹوا دیواں گے تہاڈا اشارہ ہوئے گا سمندر اندر گھوڑیاں نوں ڈبا دیواں گے. میرے سونیا جتھے تہاڈا پسینہ گرے گا اوتھے اسی اپنے خون دا آخری قطرہ تک بہا دیواں گے. اللہ اللہ کون میرے نبی دے یار ذرا توجہ کردا جانا اور پیروں ننگے تاں ٹڈوں بھکھے میرے نبی دے یار اور پیروں ننگے تاں ٹڈوں
دن دوالے لیرا اور نال نبی دے دوڑے جامن کارن جنگ شریرا اور بکھ لگے تاں پتر درختاں نال شتابی کھان دے تے جس دم آقا دا چہرہ وندے اور جس دم اور جس دم آقا دا چہرہ وندے فاقے یاد نہ رہندے اللہ فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون انہیں تربیت یافتہ نے اللہ انہیں ٹریننگ یافتہ نے انہوں نے کی تو پڑھیا تے ہوئے گا آوازم دیئے ان اول بیت وزی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرماندے نے انہاں نے پڑھے آئے مکہ شہر وچوں پڑھے آئے انہاں نے پڑھے مدینہ یونیورسٹی وچوں پڑھے آئے وہ انہاں نے علم حاصل کیتا ہے میرے نبی دے کولوں کیتا ہے وہ انہاں نے شاگردی کیتی ہے تے آمنہ دے نال دی کیتی ہے اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی ملتان والے دھیان کر لے اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے دے بیتی نبی جی دی فوجاں دی تاراں دے ساتھی سفر دے حضر دے تے غاراں دے ساتھی او لیلوں دے ساتھی نہاراں دے ساتھی او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی نبی دے صحابانو جو مندہ سنا سی اور نبی دے صحابانو میرا عقیدہ نوٹ کر اور نبی دے صحابانو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی نبی جی دے جنہ نے فرمان مننے اور نبی جی دے جنہ نے فرمان مننے اور برا کہنا اونا نو اگلوں دے انے ایمان نہ دسیا جے او سیانا ہو سکتا ہے جڑا نبی دے صحابہ دے تبرہ کرے بولیا جے نا ویکھیا تانوں کوئی پھڑ کے نہ لے جائے او عقل مند ہو سکتا ہے اور جیڑا نبی دے صحابہ دے تان تشریح کردا پرلے درجے دا بے وقوف ہے اور بے وقوفا اور پاگلا اور عقل دیا انیا نبی دے صحابہ دے تبرہ کرے گا اپنی قبر کالی کرنی ہے انہاں دا تے کچھ نہیں جانا اپنی بوتھی کالی کرنی ہے اللہ ذوالجلال دی قسم ہے انہاں دی عظمت شان کٹ ہو سکدی انہاں دا مقام کم ہو سکدا اور کوئی میرے صدیق تے تبرہ کرے میرے صدیق
شان کٹ سکتی اور امیر معاویہ تے تبرہ کرے شان کٹ سکتی اور میری ماں عائشہ تے کوئی تان کرے زبان چلائے ایمان نہ دسیا جے میری ماں دی عزت کم ہو سکتی تے آج اسی ساڈی ماں نو کوئی گل کر دے نا ساڈی ماں نو کوئی گال کٹ دے وے اور کوئی برا بھلا کہہ دے وے ساڈی بڑی غیرت جاگ دی ہے کیوں میری ماں میں انہوں نے جنم دیتا ہے تے سونیا عائشہ تے او ماں میں جنہوں عرشہ والے رب نے مومنہ کی ماں بنایا تے جیڑا اس ماں دے خلاف زبان چلائے گا اسی برداشت کریں گے گج کے بولو اسی برداشت کریں گے اور ساڈی ماں دے کوئی تبرہ کرے گا اسی برداشت کریں گے نہیں کریں گے کیوں اے تے او ماں جنہیں سانو جنم دیتا ہے جنہیں سانو لاڈ لگائے نے جنہیں سانو جوان کیتا ہے وہ ساڈی ماں نے جیدہ سی دودھ پیتا ہے انہوں کوئی گالی دے وے انہوں کوئی برا کہے ساڈے کو برداشت نہیں ہوندا تے سونیا جنہوں ساڈے رب نے ساڈی ماں بنایا ہے وہ دی اسی توہین کس طرح برداشت کر سکنے ہیں آؤ ذرا جاندیاں جاندیاں حصہ پا جاواں اپنی گل مکا دیواں ماں دی گل بھی کر جاواں اور کی شان دساں امی شادا اور جیڑا جیڑا ماں نو ماندا ایک واری سجا اٹھا کے ذرا محبت نہ کرے سبحان اللہ اور کی شان دساں امی شادا اور جیڑی شان دے وچ قرآن آیا اور جیڑے تارے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا جیدے دارے اقدس تے چل چل کے اور جیدے دارے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تا بیٹی پاک صدیق دیئے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اور جنہ تن من اسلام توارے نے اور تہاڈا ذوق ویکھ کے میرا دل کیتا ہے گل میں ایتھے مکا دینی سی اور نبی دے صحابہ دی عظمت تے شان اندر میں تانوں ایک ترانہ سنانا ہے تے تسی بھی میرے نال مل کے پڑھنا ہے پڑھو گے پکی گل ہے بھائی جتھے تسی چپ کر کے میں اتھے گل مکا دینی ہے ذرا محبت دے پیار دے نال ایسے جوش دے جذبے دے نال آخر تکر مجمع سارے ہاتھ اٹھا کے بولن گے ذرا محبت دے پیار ساڈی صحابانہ عقیدت میری عقیدت دے پیار میں تے گلی گلی نگری نگری کہنا پھرنا پیار دے محبت اندر میں نوکر پاک صحاب دا اور جیڑا جیڑا نوکر ہے سجا چک کے کہے سبحان اللہ میں نوکر پاک